بسم اللہ الرحمن الرحیم۔ آپ کی انتظار کی گھڑیاں کافی لمبی ہو گئی ہیں۔ میں دعوت خطاب دعوت سفر دیتا ہوں آج کی اس مجلس کے انتہائی اہم شخصیت، اہم مہمان قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالیٰ کو۔ وہ علم و عرفان، شعور و احساس اور فکر کی قندیلیں اپنے مخصوص انداز میں ہم سب کے دلوں میں روشن فرمائیں۔ بارک اللہ فیک۔ آپ سے ہم کلام ہوتے ہیں قاری محمد حنیف ربانی صاحب۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب
اور عزیز ساتھیوں، جس مبارک موقع تے سانو مل بیٹھن دا اتفاق ہویا، یقیناً بہت بڑی سعادت اور خوش نصیبی ہے کہ اس گئے گزرے دور دے اندر خوش بخت نے او والدین کہ جنہاں نے اپنیاں اولاداں نو بیٹیاں نو کتاب و سنت دی تعلیم حاصل کرنے واسطے وقف کیتا اور منتظمین، معاونین، اساتذہ کرام یقیناً مبارکباد دے مستحق نے کہ جنہاں نے اس عظیم الشان ادارے نو علاقہ بھر واسطے واقعتاً ہی توحید و سنت دا سرچشمہ بنا دیتا ہے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے، اللہ اس ادارے نو تا قیام قیامت آباد رکھے۔ حضرت قاری محمد ادریس حفظہ اللہ انہ دے رفقاء اللہ ان تمام دیاں کاوشاں کوشاں محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیوں، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے انسان نو افضل اور تمام مخلوقاں چوں اشرف بنایا، جس طرح تمام مخلوقات چوں انسان نو افضل بنایا، اسی طرح تمام انساناں چوں انبیاء علیہ السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا، اور پھر سارے انبیاء چوں آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو افضل اور اعلیٰ بنایا، چونکہ پیارے پیغمبر علیہ السلام افضل ترین اعلیٰ ترین بن کے اس دنیا تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے تو حق اے بندہ بحیثیت ایک مومن، بحیثیت ایک مسلمان، ساڈا اے حق بندہ کہ جو معلم، مدرس اور جو اللہ ذوالجلال نے ساڈی رہنمائی واسطے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو مبعوث فرمایا، ساری کائنات نالوں بڑھ کے اس پاک پیغمبر علیہ السلام آپ دی ہستی نال، آپ دی شخصیت نال سب تو بڑھ کے پیار اور محبت رکھی جائے۔ اگر ایمان دی دولت صحیح معنی دے اندر دل دے اندر موجود ہوئے تو یقیناً ایک مومن اور مسلمان واقعتاً ہی اللہ دی ذات دے بعد سب تو بڑھ کے پیار اور محبت دا مرکز و محور پیارے پیغمبر علیہ السلام آپ دی ذات گرامی
اور آپ دی ذات پاک نو بناندا چونکہ میرے ذمے حضرت قاری ظفر اللہ حفظہ اللہ اور نہ فرمایا کہ تساں محبت رسول صلی اللہ علیہ وسلم اس عنوان اور اس حوالے نال اپنی گزارشات تساں احباب دے سامنے پیش کرا پروانے و قرآن دیو اللہ ذوالجلال والاکرام نے ایسا قائد ایسا راہبر ایسا رہنما ایسا مقتدا ایسا پیشوا سانو عطا فرمایا کہ واقعتاً ہی دنیا دے اندر کوئی ایسی شخصیت اور کوئی ایسی ہستی نہیں کہ جدے اندر اتنیاں زیادہ خوبیاں ہون اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام تے ہر خوبی دی اخیر فرما دیتی ہے بلکہ اگر اس طرح کیا جائے کہ دنیا دے اندر او خوبی نہیں جڑی آمنہ دے لال اندر موجود نہیں اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک دے کروڑا رحمتہ نازل فرما اور ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا اللہ ذوالجلال فرمان دینے قل ان کنتم تحبون اللہ جنہ اجتماع ماشاءاللہ ان عظیم الشان اجتماع الحمدللہ اور تسی حضرات علاقہ بھر تو اتنی کثرت دے نال ماشاءاللہ تشریف لے آئے ہو اللہ تو آڈی سارے آندھی حاضری ساڑھے سمیت اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اللہ دے کار اندر آئے ہو اس عظیم ادارے اور مرکز اندر آئے ہو سستی تے کاہلی دا مظاہرہ نہ فرمایا کرو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا ابتدا دے اندر ایک فرمانے گرامی ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما کے لے جاؤ آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دینے اے مسجدہ جنت دے باغ نے مسجدہ جنت دے بولو ہمت کرو مسجدہ جنت دے باغ نے اور آپ فرمان دینے اینا باغاں وچ جدوں آیا کرو اینا باغاں وچ جدوں آؤ کوئی چار چوگ لیا کرو کو کھا پی لیا کرو اللہ دے پیارے نبی جی ایتھے مسجدہ اندر کھان پین واسطے چیز ہی کیڑی ہے ذرا فرمانے پیمبر نوٹ فرما لو آپ فرمان دینے مسجدہ جنت دے باغ نے اور اینا باغاں دا پھل کیے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر اے جنت دے باغاں دا پھل کی معنی بنے گا مسجدہ جنت دے باغ نے اور اینا باغاں دا پھل سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پوئے حاصل والیو اردہ گرتو آن والیو پروانیو قرآن دیو ان جدوں پیار نال محبت نال سبحان اللہ الحمدللہ اللہ اکبر پڑھو نا تے اے سمجھ کے پڑھیا کرو اسی جنت دے کیلے کھان ہے کیوں دی یہ سمجھ کے پڑھو گے تو پھر تو آنو سرور زیادہ آئے گا نالے سبحان اللہ دا مزہ آئے گا نالے کیلیاں دا مزہ آئے گا انہوں سمجھو بھی یہ جنت دے کیلے نے جنت دے باغ نے جنت دے انار نے جنت دے انگور نے اور میں قربان جاں کدی کدی نا اللہ ذوالجلال والاکرام اپنے پاک پیغمبر علیہ السلام نو ایسے مناظر عجائب مناظر دکھا بھی دیا کر دے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ جماعت کروا رہے ہیں نماز پڑھا رہے ہیں اے پیارے پیغمبر علیہ السلام نماز پڑھان دیا سلام پھیرن تو پہلا آقا اجے نماز دی حالت دے اندر ہی نے تے پڑھ دیا آقا اپنے مسلح تو ذرا اگے بڑھ دینے اور پیارے پیغمبر علیہ السلام اپنا ہاتھ مبارک اگے بڑھان دینے جی
جویں کوئی بندہ اگوں کوئی چیز پھڑن دی کوشش کردا آپ اپنا ہاتھ اگے بڑھاندے نے پھر جلدی نال اپنی جگہ تے واپس تشریف لے آندے نے سلام پھیریا نماز پڑھی گئے صحابہ عرض کردے نے اللہ دے پیارے نبی جی آج نماز دے اندر کوئی نیا مسئلہ پیدا ہویا کوئی نئی وحی تے آرڈر آیا آپ فرما دے نے نہیں آقا سونےوں کدی بھی انج نہیں ہویا نماز پڑھ دیا تسی اگے بڑھے ہو پھر واپس اپنی جگہ تے آ گئے ہو بلکہ تسا اپنا نبوت والا ہاتھ بھی اگے بڑھایا آپ فرما دے نے صحابیوں میں نماز پڑھاندہ ساں پیا تے نماز دی حالت اندر اللہ نے سارے پردے ہٹا کے سامنے جنت کر دیتا سی سارے پردے ہٹا کے اللہ نے میرے سامنے جنت کر دیتا سے تے میں جنت دے انگوراں دے گچھے ویکھن دے آزا تے میں ہاتھ انجا بڑا آگے بڑھایا کہ میں ایدے وچوں کوئی پھال توڑ لواں آپ فرما دے نے جے میں توڑ لیندہ نا تے پورے ٹبر نو انگور دا ایک دانہ ہی بڑا پورے ٹبر نو ایک دانہ ہی بڑا سی ہن تسی اندازہ فرما لو جیڑا دانہ ایڈا وڈا ہے او گچھا کڈا وڈا ہوئے گا تے جیڑا گچھا ایڈا وڈا ہے او دی ویل کنی وڈی ہوئے گے تے جیدی وال ایڈی وڈی ہے او جنت کڈا وڈا ہوئے گا سبحان اللہ اس واسطے ہن تو ایک اور ذرا پیارے پیغمبر علیہ السلام دا فرمان میں توڑیاں چولیاں دی زینت بنا دیا میرے تے توڑے پیر و مرشد جناب محمد ایکو بند کر دو جی ایکو بند کر کے آواز رکھو لو پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ علیہ السلام فرماندے نے اے میری امت دے لوگو او ترازو جیڑا رب العالمین نے بنایا اتنا بڑا ترازو سبحان اللہ اتنا بڑا ترازو وہ دے ایک پلڑے دے اندر ستے زمین ستے آسمان اگر رکھ دیتے جان او پلڑا پھر بھی نہیں پریا جا سکتا اور اے اللہ دے پیارے نبی جی او پلڑا پرے گا کنج آپ فرما دے نے جنہوں ستے زمین ستے آسمان نہیں پر سکتے انہوں تیری سبحان اللہ پر دے گی ہون تو اڈی مرضی مرضی ہے بھی تو ساں پلڑا پرنا کہ اگلا بھی روڑ نہ جائے ان تو اڈی اپنی مرضی ہے اس واسطے اللہ دے کار چاہے ہو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر تکبیرات تحلیلات تمجیدات تسبیحات اپنی زبانہ نو اللہ دے ذکر نہ تر رکھن دی کوشش کریا کرو آمینہ دلال علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا اللہ فرمان دے نے قل ان کنتم تحبون اللہ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم
واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں فرمایا ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ نال پیار پانا چاہندے ہو اللہ نال محبت رکھنا چاہندے ہو اللہ سونے او دے واسطے سانو رستہ ذرا دسونا کس رستے تے چلیں گے تے تواڈا قرب مل جائے گا اللہ سونے اسا دنیا دے اندر ویکھے آئے لوگاں نے علیحدہ علیحدہ رستے بنائے نے علیحدہ علیحدہ سڑکاں بنائیاں نے الگ الگ پگ ڈنڈیاں بنائیاں نے میرے مالک سونے ذرا تسی ارشاد فرماؤ نا انہاں سارے رستیاں چوں اساں ویکھیا کئیاں نے لیٹاں بدائیاں نے سر چ سوہا پا کے پھر دینے آندے نے اس رستے چل کے اللہ دا قرب مل جائے گا کئیاں گال چ ٹل پائے نے کنگرو پائے نے آندے نے اس رستے تے چل کے رب مل جائے گا کئی قبرستان چ بہ کے چلے کٹ دینے بہ آندے نے اس رستے تے چلانگے تے رب مل جائے گا کئیاں جناب کھوچ لتا لمکا کے بیٹھے چلا کشی کر دینے آندے نے رب مل جائے گا اللہ انہاں سارے رستے چوں کیڑا رستہ ہے جدے تے چلانگے تے تواڈا قرب نصیب ہو جائے گا فرمایا لوگو آؤ میں توانو ایک شارٹ کٹ رستہ دساں یہ سارے رستے قرآن والے رستے نہیں یہ سارے رستے میرے مصطفیٰ والے رستے نہیں شریعت حدیث والے رستے نہیں اللہ جی تسی رستہ ارشاد فرماؤ کیڑا فرمایا آؤ میں تو انو شارٹ کٹ رستہ دسا اور پوئے اصل والے ہو شارٹ کٹ رستہ ہے وے کہ ساری کائنات نالو اپنے ناتے توڑ کے آمینہ دے لال دے تابعہ دار بن جاؤ رب تو انو اپنا پیارا بنا لو شارٹ کٹ رستہ دسیا اور میرے مصطفیٰ دے تابعدار تسی بن جاؤ جنت میں عطا کر دیا گیا مصطفیٰ دے تابعدار تسی بن جاؤ جنت دا حقدار میں بنا دیا گا اللہ اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کی تھی آندھا ہاتھ نبی دے پھڑائی جنہیں ناتھ اپنی ناتھ جان دے ہو اور ناتھ دا پتا دے جب وہ اصل آنے میں نہیں پتا تو پھر کنوں پتا ہونا ہے ہاتھ نبی دے پھڑائی جن ناتھ اپنی چھڑی ساتھ اصل گالے وے بابیاں ہی پتا ہونا ہے نوی نسل نو یا فیس بک دا پتا ہے یا یوٹیوب دا پتا ہے یا پتا نہیں کدا پتا ہے نسل ہونے یہ ہی پتا ہے اینو کی پتا نت کی ہوندی ہے ہاتھ نبی دے پھڑائی جن نت اپنی چھڑی ساتھ اپنی تے گل کات اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا جیدہ پاک نبی دے سنگ پیار ہو گیا اور پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ کوئی 70 تیاں مار کے دوارے آمدہ پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدہ
پھر جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جبرائیل دی شکل دا اتار ہو گیا، پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ میرے بھائی اللہ ذوالجلال فرما رہے ہیں ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قرآن دا دوسرا مقام اللہ ذوالجلال والاکرام نے 8 چیزاں گنوائیاں نے، ذرا نوٹ کرنے والیاں دے۔ اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتم وتجارت تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ کائنات دے رب نے 8 چیزاں دا نام لے کے گنوائیاں نے، فرمایا ان کان آباؤکم اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے و اخوانکم تے تواڈے پائی و ازواجکم تے تواڈیاں بیویاں و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ و اموال اقترفتموها او مال جڑے تسی کماندے ہو و تجارت تخشون کسادها او تجارت جدے نقصان تو تسی ڈر دے ہو و مساکن ترضونها او تواڈے محلات تواڈیاں رہائشاں جڑے تواڈے پسندیدہ نے احب الیکم من اللہ ورسولہ۔ اگر یہ ساریاں چیزاں توانو اللہ دے او دے رسول نالو بہتیاں پیاریاں لگ دیا میں، اللہ دے راہ جہاد کرن نالو بہتیاں پیاریاں لگ دیا میں، فتربصوا پھر تسی انتظار کرو حتی یأتی اللہ بأمرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ وہاں قرآن تیری عظمت تو صدقے ہن پیارے پیغمبر تے نازل ہون والے قرآن، یہ تے قرآن ہے نا، ذرا صاحب قرآن دا فرمان بھی اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو۔ آپ فرمان دے نے من احب سنتی، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ ترجمہ کیا، ترجمہ نوٹ فرما لو۔ آپ فرما دینے من احب سنتی فقد احبنی، جن نے میری سنت نال محبت کی تھی انہیں میں محمد نال محبت کی تھی۔ سبحان اللہ۔ من احب سنتی، جن نے میری سنت نال محبت کی تھی، رفع الیدین کرنا نبی دی، ہولی ہولی بولے آجے نبی دی، تو آڈیز بھی کو گڑبڑ لگ دیئے بھئی رفع الیدین نبی دی،
نبی دی سنت سینے تے ہاتھ بننا بھی بولو نبی دی سنت ایک گال ہور بھی ذرا اوکھی جائیے داڑھی رکھنا بھی نبی دی ہونا ہولی بول دے جنہ کو نہیں گی او بولو حد مزہ دے پھر داڑھی رکھنا بھی نبی دی سنت میں تو اڈے کو وعدہ نہیں کرواندہ ہونے تھے مسیطے بے کے بعد دفعہ بندہ وعدہ کر جاندہ کہ جوش وے چاہ کے مولوی رہاں دے کہن تے آکے وعدہ کر جاندہ تے کر جاندہ تے بیگم آندی کوئی تو اڈی عمر ہے داڑھی رکھے میڈم آدھی ہے جناب کو خیال کرو کہ تو اڈی عمر ہے داڑھی رکھن دی انہیں ہی بابے بن چل لے ہو اللہ بعد دفعہ پھر وعدہ خلافی بھی ہو جاندی ہے بس میں نہ اپنے رب نہ میرے نال نہیں قاری ادریس صاحب نال نہیں قاری ظفر صاحب نال نہیں حافظ عبدالعظیم صاحب نال نہیں شیخ الحدیث مولانا یوسف نال نہیں حافظ طارق صاحب نال علماء نال نہیں اساتذہ نال نہیں رب نال وعدہ کرو اللہ ایسا چہرہ بنان دی توفیق دے دے حوض کوثر تے جائیے تے مصطفیٰ پہچان لین اپنا ہی آیا حوض کوثر تے جائیے محبوب خدا پہچان لین اپنا ہی کوئی بیلی آیا ساڑھے ایک دوست نے نا داڑھی رکھ لئی انہوں پوچھیا کسے نے یار داڑھی رکھ لئی انہیں یار گالے وے آپ پہ ہی رکھیے اصل جب بیٹھے ہم انہوں ایک دن خیال آیا بھئی مارتے سارے ہی جانا صدا اتھے بہ نہیں رہنا میں سوچیا بھی قبر سے جاندے ہیں جدو فرشتیاں نے ہونا جے داڑھی ہوئی تے آندیاں بعدے تے جو ہونی پھر ویکھی جائے گی آندیاں تے انہوں نے پتہ لگے گا نا بھی بیلی کوئی اپنا ہی جاب دا اے کوئی اپنا ہی جاب دا تے جے خدا نہ خواستہ صفائی ہوئی دے کہ جے آندیاں لترین انڈے پہن بھی ہے اپنے علی قوم نہیں جاب دی کو ہو رہی ہے اس واسطے محبوب جیسا چہرہ بنان دی اللہ توفیق عطا فرما دے آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام دا فرمان آپ فرمان دے نے من احب سنتی فقط احبنی جن نے میری سنت نال پیار کیتا سمجھ لو انہیں میں محمد نال پیار کیتا وَمَنْ أَحَبَّنِي كَانَ مَعِيَ فِي الْجَنَّةِ جن نے میرے نال پیار کیتا او جنت وچ میرے نال ہوئے گا سبحان اور صحابہ نا شوق بڑا ذوق بڑا کہ آمنہ دے لال علیہ السلام دا ساتھ اللہ نصیب فرما دے وے جنت دے اندر محبوب خدا دا گوانڈ میسر آ جائے میں قربان جاواں ایک رات دا اندھیرا کائنات دے امام علیہ السلام آپ نماز تہجد واسطے اٹھے آپ جانا چاندے نے قضائے حاجت واسطے آپ تشریف لے جانا چاندے نے نبی دا غلام ساری رات ہو رہے جاگ دائی اسے واسطے رہا کہ پیارے پیغمبر نو جدوں لوڑ پیر میں آقا نو پانی دا برتن پیش کراں آقا قضائے حاجت واسطے جانا چاندے نے اے پانی دا برتن لے کے میرے آقا علیہ السلام دے کول آیا آپ قضائے حاجت تو فارغ ہوئے اور میرے آقا وضو دا ارادہ فرمان دینے جلدی نال اگے بڑھ کے وضو دا پانی پیش کر دا آپ نو وضو کروان دا اور سونے ہو وڈیاں دی خدمت کریا کرو اینا دے دلوں دعاواں نکل دیاں نے بزرگاں دیاں وڈیریاں دیاں انہاں دی عزت کریا کرو احترام کریا کرو انہاں دے دلوں دعاواں نکل دیا نے اور ایک پیارے پیغمبر دا فرمانے گرامی نوٹ کر کے لے جاؤ آپ فرمان دے نے وڈیرے بندے سفید ریش سفید والا والے بندے آپ فرمان دے نے انہاں دی عزت کریا کر جدوں تو اس عمر وچ جائیں گا اللہ تیری عزت کرنے والے بندے پیدا فرما دیں گے تے جے تو اے آکھیں آپ تے بزرگاں دیاں داڑیاں پوندا پھرے نولدا پھرے بزرگاں دیاں پگڑیاں اچھالدا پھرے انہاں نو ذلیل و رسوا کرن دے ہر حربہ استعمال کرے تے سمجھے بھی میں جدوں ایتھے جاواں گا تے میری عزت ہوئے گی اے نہیں جے ہو سکدا جیسی کرنی ویسی
ویسی بھرنی آج عزت کرے گا تے کل عزت کروائیں گا میرے پاک پیغمبر علیہ السلام نو پانی پیش کیتا آپ نے وضو فرما فارغ ہوئے نا آپ فرما دینے او پروانیاں کچھ مانگ لے کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولو دعائی کر چھڑا سبحان اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے غلام نے اے نہیں آکیا حضور حالات چنگے نہیں دعا کرو کو کاروباری چل جائے وہی مکانی اللہ قسم دا مل جائے حضور کو دنیا دی دولت تے مال میسر آ جائے نا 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 آپ فرمان دینے کچھ مانگ لے تے عرض کردہ سونیو جے منگنی لگے ہو تے رب کولوں دعا کرو اللہ منو جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے وے سوچ کتنی پاکیزہ تے کتنی اعلیٰ آقا سونےو دعا کرو اللہ جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے وے اس واسطے میرے آقا فرما دے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ جڑا میرے نال محبت کرے گا وہ جنت وچ میرے نالی ہوئے گا میں قربان جاواں صدقے جاواں ہن ذرا صحابہ دیاں زندگیاں تے نظر دوڑاؤ انہاں پیارے پیغمبر علیہ السلام دی محبت دے اندر آپ دے پیار دے اندر کائنات دا ہر پیار ٹھکرا دیتا کائنات دی ہر محبت نو ٹھکرا دیتا انہاں نے پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھن دے بدلے اپنے آرام قربان کر دیتے نے اپنے سکھ قربان کر دیتے نے ذرا تاریخ دے چہرے دی مقام کشائی تے کریے نا میں تے کہا کرنا آج اسی واقعات بیان کرنے علماء بیان کر دینے کہ جناب بلال نو تپ دیاں ریتاں تے لٹایا گیا حضرت بلال نو بلدیاں انگاریاں تے لٹایا گیا یار بیان کرنو تے کرنے سمیہ دے جسم دے ٹکڑے کر دیتے گئے زنیرہ دیاں اکھاں دے اندر لوئے دیاں سلائیاں پھیریاں گئیاں رضوان اللہ تعالی علیہ مجمعین اللہ جتھے اے تیرے پیارے لیٹے نے نہ تے رحمت دیاں بارشہ نازل فرما بیان کرنا بھی بڑا شوق ہے بیان سننا بھی بڑا شوق ہے کرن والا بھی دامن چاڑ کے ٹر جاندہ سنن والے بھی چولیاں چاڑ کے ٹر جاندے نے بلال دا واقعہ بلال دا قصہ بیان کرنا بڑا شوق ہے پر بلال دی طرح انگاریاں تے لیٹنا بڑا اوکھا ہے بلال دی طرح آگ دے انگاریاں تے اپنے جسم دی چربی پگلانا بڑا اوکھا پیغمبر دی محبت دے اندر بلال نے کیڑا دکھے جیڑا برداشت نہیں کیتا بس ایک دفعہ کنی آواز پہ گئی لا الہ الا اللہ ایک دفعہ کنی لا الہ دی آواز پہ گئی ہے ایک کنہ چو اتر کے تے دل ویچا آ گئی ہے تے دل وچوں بلال دی زبان تے آ گئی ہے امیہ ظالم نو پتہ لگ دائے ایڈا بدبخت آقا جناب بلال دا امیہ ظالم نو پتہ لگا انہیں بدبختی دی انتہا کر دیتی ہے کہنے لگا بلال ذرا اپنی حیثیت پہچان اپنی اوقات پہچان اپنی حیثیت ویکھنا بلال میں تینوں مل خرید کے لے آندہ میں تینوں کھانے کھلائے روٹیاں کھلائیاں او بلال تینوں تے نعوذ باللہ کوئی روٹی تے رکھن واسطے تیار نہیں بلال تیری تے حیثیت اہمیتی کوئی نہیں بلال تینوں چند ٹکیاں خریدن واسطے تیار کوئی نہیں تو میری اجازت تو بغیر محمد دا کلمہ پڑھ لیا خبردار او دا کلمہ چھڑ دے صلی اللہ علیہ وسلم نالے ڈانگاں وج دیا نے پئیاں نالے
بلال دی زبان تے آہد آہد دے ترانے نے ایک دن جناب پیارے صدیق اکبر کولوں دی گزر دینے رضی اللہ تعالی عنہ فرماندے نے بلال یار ذرا ہولی پڑھ لیا کر اجے ابتدائے اصلاح اجے بڑا ٹائم پہ اللہ حالات بدلے گا تے پھر اچھی بھی پڑھن دا موقع مل جائے گا اجے ذرا احسا پڑھ لیا کر ہولی پڑھ لیا کر وہ دن گزرے تے پیارے صدیق پھر کولوں دی لنگے تے آج بھی بلال نارے مارا پیا کھاندہ نالے آہد آہد دیاں بولیاں بول دے پیا اور بلال یار تینوں آکھیا سی ذرا ہولی پڑھ لیا کر فرمان لگے ابو بکر کوشش تے بڑی کیتی ہے پر او مزہ ہی نہیں آؤندا جمیں جمیں ڈانگاں وج دیاں نے ایمان ہور وقتا جاندہ ہے ڈانگاں وج دیاں نے ایمان اور بڑھدا جاندہ عجیب کیفیت جناب بلال دے امیہ ڈانگاں مار دے تے آندہ کہندہ امیہ تینوں مول لے آیا میں کہندہ امیہ تینوں مول لے آیا میں بیٹھے نکمے تائیں اناج کھوایا میں ہو گیا مومن آج پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا اے نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم بلال ہے ماڑا جسم دا ماڑا سرمایہ دار نہیں چودھری نہیں لیڈر نہیں مکے دا کو بڑا سردار نہیں جسم کمزور ہے پر ایمان بڑا مضبوط ہے جسم کمزور ہے پر آمنہ دے لال نال محبت بڑی مضبوط ہے بلال اے نہیں آکھیا او چوری صاحب او جناب تو انہوں کی دے غلط فہمی ہو گئی ہے او اسی جناب تو اڈے خادم اسی تو اڈے بچیاں دے خادم اسی تو اڈی آن آلیاں نسلان دے خادم جناب کیویں دی گا نا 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 بلال سینہ تان کے فرما رہے نے او میاں گال سن لا میں پوج پوج بت ساری عمر لنگا لئی پوج پوج بت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو گے میں عمر گوا لئی رب تو بیگانے ہو گے عمر گوا لئی ان شکر خدا دا دولت وحدت دی پا لئی میں پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اور اینا ظالمان پیارے بلال نہ سلوکی کیتا اے ریت تے پتھران اتے پھرن کسیٹ دے ریت تے پتھران اتے پھرن کسیٹ دے جسم تے داغ پیاگا جوے پھول نے چھیٹ دے درد مند پیویخ اکھیاں میٹ دے پر ترس نہ کھاوے ہرگز اے ٹولا کفار دا نام محمد والا کال جیٹھار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم ذرا پیارے پیغمبر دے غلامہ دیاں زندگیاں دا مطالعہ فرمانا ساڑھا پیار ساڑھیاں اے دے دعوے دی حد تک اللہ ماشاءاللہ دعا کرو ہاں اللہ سانو بھی نبی نال سچی محبت نصیب فرما
جان دی واری آئی کوئی پرواہ نہیں، تے جب مال دی واری آئی ہے تے پھر بھی نبی دی محبت تو سارا کو جی لوٹا دیتا۔ سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ، نبی علیہ السلام اس جنگ دے موقع تے لیڈر، قائد، راہبر تے رہنما بہادر ہوئے، جرت مند ہوئے تے قوماں نو لے کے کتے دے کتے نکل جاندے۔ سانو بھی اللہ کو بہادر لیڈر عطا فرما۔ اولیاء آمین آکھیا دے، اور تھوڑا جا اولیاء آکھو، اللہ سانو کو جرت مند لیڈر عطا فرما۔ اس دور جویں اج امریکہ نا سپر پاور جنوں کیا جاندا ہے، اس دور دا کیسر روم، کیسر و کسرا جڑے مشہور نے، انہاں پروگرام بنایا مدینے تے حملہ کر دیو اور مدینے دی اسلامی ریاست نو صفحہ ہستی تو نعوذ باللہ مٹا دیو۔ خبر اس بہادر لیڈر تک پہنچی جنہوں محمد مصطفیٰ کہندے نے صلی اللہ علیہ وسلم، اور اس جیسا بہادر بھی کائنات وچ ماں نے جمے کوئی۔ خبر مصطفیٰ تک پہنچی تے آقا فرماندے نے اونا تے خورے اونا ہے کہ نہیں، اسی حملہ کرن جانے۔ سپر پاور دنیا دی اس دور دی، حالاں پلے کھائیے نہ اے سپر پاور ہے نہ او سی سپر پاور کون ہے، اودوں بھی تے آج بھی کون ہے۔ آپ فرماتے ہیں تیاری کرو، اسی حملہ کرانگے، پہل اسی کرانگے۔ سبحان اللہ۔ تے حالت کی ہے کھجوراں پکیاں نے، نبی علیہ السلام نے آرڈر دیتا ہے صحابہ نو، مننا تے اینو آندے نا۔ صحابہ نے اے نہیں آکے حضور کھجوراں بالکل پکیاں نے، باغ پکے نے، حضور کھجوراں تے سانو توڑ لین دو، ساڑی چھمائی مرن رہی ہے، سارا سال بالا نو روٹی کتھوں کھوانی ہے، یہ تے کو ساڑھے ارگا ہوندہ تے آندہ نا۔ جلسے سنیے کہ ان کنک بڑھئے، کیوں جی جلسہ سر تے چڑھے آ ساڑھے ادھر کنک بارش دا خطرہ، ادھر نیری دا خطرہ، سر تے چڑھے نے جلسے مولویاں، وہ ساڑھے ارگا ہوئے تے انجدہ جواب دے، پھال پکے نے، باغ پرے نے۔ تے آمینہ دلال علیہ السلام فرمان دے تیاری کرو بھائی۔ صحابہ نے سی نہیں کی تھی، حضور کھجوراں تے توڑ لین دے، نہیں حضور حاضرہ تیاری ہو رہی، اور یہ تھے ہی بس نہیں۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا لے آؤ ہن چندہ بھی دیو، کی دیو، میں تو آٹے کھول نہیں مانگدہ اونچی بولو، کی دیو، ویسے ہونجے کنکا شنکا اللہ کرے خیر خیر نال تسی اپنے کار لے آؤ، آمین کہہ دو۔ ایک نیجے گھڑیاں ہے نے ماشاءاللہ اللہ برکت فرمایا، خیر خیر نال کار لے آؤ، عشر اشر دیا کرو، اے مدرسے تو آڈے عشر زکاة صدقات خیرات دے مستحق نے، انہ اداریاں دا خیال رکھیا کرو۔ ہونی میں تو آڈے کو منگل لگا، میں سمجھو بھی اس پاسے ہونڈیا خورے چندہ منگل لگا، اے نہیں منگل۔ توجہ فرمانا ذرا، آمینہ دے در یتیم جناب محمد علیہ السلام آپ فرما دے لے آؤ چندہ لے آؤ، تے صحابہ نے اے بھی نہیں آکھیا باغ پکے نے کھجوراں توڑن نہیں جے دین ڈے، تے جڑی کو پلے تیلا پورا ہے وے ہن او بھی لین لگ پے ہو، اے بھی نہیں آکھیا جنی طاقت ہے وے صحابہ لے کے آ رہے نے، وہی تیر لے کے آ رہے، وہی تلواراں لے کے آ رہے، وہی نیزے لے کے آ رہے، وہی درم و دینار لے کے آ رہے، اروانے قرآن دیو۔ اسے مجلس دے اندر نبی دا عثمان بھی بیٹھا، سبحان اللہ۔ اور تو انہوں پتا ہے نا مسجد دا امام مسجد دا خطیب جیڑا انہوں اے پتا ہوں دا کہ میرے اس مجمع جمعہ پڑھنا لے باز سننا لے بندے جیڑے نے آپ 500 دین جو گئے اور 5000 دین جو گئے، ایدے کو لو 50 بھی لینا ہے، ایدے کو لو لاکھ بھی اسی حاصل کر سکنے ہیں۔ مجمع دا پتا ہوں دا کیڑا کنے جو گیا، تے آمینہ دلال علیہ السلام نو بھی پتا سی میرے مجمع سخی عثمان بیٹھا،
آپ فرماندے لے آؤ عیسیٰ پاؤ چندہ لے آؤ تے جناب عثمان عرض کر دینے 100 کو اونٹ میرا بھی لکھ لو آقا فرماندے نے اجے ہور لوڑے آقا 100 ہور لکھ لو عثمان اجے لوڑا پوریاں نہیں ہوئیاں اور 100 لکھ لو یار کیسا پیارا منظر ہوئے گا جدو نبی فرمائی جا رہے تے عثمان لکھوائی جا رہے میرے آقا فرماندے نے عثمان ان سواریاں دا گزارا چل جائے گا مینوں نقد پیسے آندی بھی لوڑے جلدی نہ گھر جا کے درم و دینار دی تھیلی لے آگے انج کائنات دے امام دی چولی چ لے آگے سڑ دیتی ہے آقا دا چہرہ خوشی نال چمک اٹھے آئے اے نہیں کہ نبی نے پیسے کدی نہیں ویکھے خوشی اس گل دیے اللہ تو مینوں انج دے غلام عطا فرمائے نے میرے اشارہ ابرو تے اپنا سب کچھ لٹائی جا رہے ہیں میرے تے تیری محبت دے اندر اپنا سب کچھ قربان کری جا رہے ہیں میرے آقا علیہ السلام دا چہرہ خوشی نال چمک رہا دمک رہا بلکہ عام حالات یہ خوشی دا موقع نا عام حالات دے اندر بھی آمینہ دے لال علیہ السلام دا چہرہ انج چمک دا سی جی میں 14ویں رات دا چان چمک دائے پیا صحابہ آپس میں جب بحث کریا کر دے سن کہ ایک آندہ حضور دا چہرہ ان چمک دے جی میں 14ویں رات دا چاند چمک دوسرا دا نہیں آپ دا چہرہ انج چمک دے جی میں تلوار دی تار چمک دیئے تیسرا دا نہیں انج نہیں آپ دا چہرہ انج چمک دے جی میں کالے بدلہ بھی چو بجلیاں لشک دیا نے چوتھا دا نہیں انج نہیں آپ دا چہرہ تے انج چمک دے انج لگ دے سورج نبی دے چہرے چی ٹوریا پھر دے اور سامنے اپنا کیمرہ فٹ کر لیا سبحان اللہ آندہ میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا جے ویکھاں تے کٹ جا دکھڑا من ہریا ہو جا سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دال شکار کہے کوئی بدر دال چمکار کہے پر میں چند کہا انصاف نہیں میں چند کہاں انصاف نہیں اور چند داتے چہرہ صاف نہیں او پیارے پیغمبر دا چہرہ خوشی نہ چمک رہا دمک رہا تو میرے آقا نا اونا درم و دینار نو انج ہلا رہنے کدی سجے کدی کھبے کدی سجے کدی کھبے نال آقا فرمان دینے ما ذرہ عثمان اپنی طاقت دے مطابق لیا ایک بی بی نے پیارے پیغمبر علیہ السلام کو لائی عرض کر دیئے محبوب سونیو میرا لخت جگر قبول فرما لو آپ فرما دینے بی بی اے تلوار چلان جو گانے نیزہ چلان جو گانے دشمن نو واصل جہنم کرن جو گانے آقا سونیو تے میں بھی سمجھنی جاننیا بس ایک خواہش تے تمنا لے کے آئیاں میرے لال نو اپنے دفاع واسطے اگے کر دینا جڑے تیر تو آڈے جستے انور دی طرف ہونے نے او میرے جسم تے لگ جان اے شہید ہو جائے اللہ قیامت دے دن میں نو بھی شہیدان دی ماوان دی صف وچوں اٹھا دے وے اور صاحب دل نے کیا آندھا جنگ تبوک تیاری کی تھی رب دے رسول الہی ایک مائی دا ایک کوئی بیٹا او خدمت وچ لے آئی تے خدمت اندر حاضر ہو کے ادب و عرض سنایا
خزانہ میرا میں چولی تیری پایا تے نبی کے رکھ خدمت اندر تے نہ کر ایڈ دلیری مائی کے بس کافی منو حب محمد تیری پیارے پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا فرمایا ان کان آباؤکم و ابناؤکم اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جہون ایک ایک دا نام لا کے اللہ نے تذکرہ فرمایا ان کان آباؤکم اگر تو آڈے باپ و ابناؤکم تے تو آڈے بیٹے ہن سوال ہے کہ کیا ماں باپ نال محبت نہیں کرنی چاہیے دی اے نہیں مسئلہ ماں باپ نال تے محبت کرنی چاہیے دی کرنی کریا جے مرضی نال بولو تے صحیح ماں باپ نال محبت کرنی چاہیے دیئے بلکہ میں تے کہاں گا او میری قوم دے نوجوانوں میری قوم دے او شہبازوں اپنے اینا بڑیرے ہم ماپیاں دی قدر کریا کرو اینا بڑیرے دی عزت کریا کرو اینا دا حیات احترام کریا کرو یار اینا دے جوڑے سدھے کریا کرو میرا دعویٰ میرا ایمان ہے اے زمین تے راضی ہونگے اللہ عرش برین تے راضی ہو جائیں گے بلکہ ایک گل میں اور کہوں گا اپنے بیٹیاں نو قرآن حدیث دا علم پڑھایا کرو قرآن دا ترجمہ پڑھن والا حدیث دا علم حاصل کرن والا ماپیاں دا گستاخ ہو سکدا بہتا نہ کو وطروں چڑھ جائے تے او وکھری گل ہے ورنہ قرآن تے حدیث دا علم رکھن والا ماپیاں دا گستاخ ہو سکدا نہیں اینا ماپیاں دی قدر کر عزت کر احترام کر اینا دے جوڑے سدھے کریا کر اے زمین تے راضی ہونگے اللہ عرش برین تے راضی ہو جانگے اینا کولوں دعاواں لیا کرو ماپیاں دیاں دعاواں چوراں تے ڈاکوانوں اللہ دا ولی بنا دین دیا نے اینا دیاں بد دعاواں تو بچیا کرو ماپیاں دیاں بد دعاواں اللہ دے ولیانوں پریشان کر کے رکھ دین دیا نے اور اولاداں والے ہو ماپے ہو تسی بھی ایک گل ذہن چ رکھو کئی ساڑیاں بیبیاں پہنا دی عادت ہوندی ماڑا جا غصہ چڑھ جانا تے بد دعاواں دینا شروع اے ٹوٹ پہنیا تو اونترائی ہوئے تیرا ایکسیڈنٹ نہیں ہوئے تیرا جنازہ ہی کئی ایڈیاں جذباتی ہوندیاں نا میری یہ پہنا زبان تو بڑا بولنا بولی پتہ نہیں کیڑے ویلے دے بولے اللہ قبول فرما لیندے نے بعد دا رونا بعد دا پچھتانا او دا فائدہ کوئی نہیں اللہ دے پاک نبی نے منع فرمایا اولاد واسطے زبان تو اچھے الفاظ استعمال کریا کرو انہاں بد دعاواں نہ دیا کرو انہاں دعاواں دیا کرو غصے وچ بھی الفاظ چنگے استعمال کریا کرو مینوں یاد آیا شیخ عبد الرحمن السدیس اللہ اپنے اس بندے دی عمر چ اور برکت نصیب فرما کیسا خوش نصیب انسان ہے ساڑھے جس مولوی پیچھے کو 100-200 بندہ جمعہ پڑھن لگ پہ نا وہ سما لے ہی نہیں جاندہ اینی خلقت میرے بھیجا اینا مجمع میرے بھیجا تیرا کہا کمال ہے سارا کمال ہے تے رب دے قرآن دا کمال ہے تیرا میرا کہا کمال ہے یہ سارا کمال ہے تے میرے رب دی رحمت دا کمال ہے اور یار رب نے علم
عطا فرمایا کوئی تیری میری چار گلاں سندا تے رب دا شکریہ ادا کریا کر ساڈے ارگے ریڑیاں لا کے کھلوتے تیرا کادا کمال میرا کادا کمال ہے اے سارا کمال ہے تے رحمان دے قرآن دا کمال ہے اور دی رحمت دا کمال اور وہ کیسا خوش نصیب ہے جدے پیچھے ایک ایک نماز لکھاں لوگ نماز ادا کر دینے اور کڈا خوش نصیب ہے جنہوں رب نے کعبے دا مصلی عطا فرما دے شیخ عبد الرحمن ایک واقعہ ایک درس دے اندر بیان فرمایا اخبارات دے اندر بھی وہ چھپیا فرماندے نے ایک نوجوان بچہ ذہین بڑا شرارت تو پتا ذہین بچے نسبتاً شرارتی زیادہ ہوندے نے ذہین بھی بڑا شرارتی بھی بڑا ایک دن گھر دے اندر مہمان آئے نے کھانا پکیا کھانا تیار ہویا کھانا تیار ہو گیا دسترخوان لگا دیتا گیا اے بچہ باروں کھیلدا کھیلدا گھر آیا شرارت سجی ہانڈی دا ٹکن چکیا تے وچ مٹی پا دیتی ان تو انہوں پتا ہے ابھی ایک ہو جا موقع ہوئے تے بیبیاں دا ٹمپریچر 300 تو بھی بات جاندہ ہے بی بی 300 تو بھی بات جاندہ ہے بھی گل پریشانی والی اور سب تو بڑا مسئلہ تے وے پرونے دسترخوان تے روٹی کھان والا منہ بنا کے بیٹھے نے وہ لیٹ ہو گئی ہے بڑی پریشانی بچہ آیا کھیل دیا ہانڈی دا ٹکن چکیا ویچ مٹی پا دیتے مانو غصہ تے بڑا چڑھیا بیبیو میریو پینو میریو ماؤ ویخ لو عقل مندی دا مظاہرہ کریا کرو اپنی زبان تو چنگے الفاظ غصے بھی چنگے الفاظ استعمال کریا کرو مانو غصہ بڑا چڑھیا اے نہیں آکھیا بے تیرا بیڑا ہی غرق ہو جا تو دفع ہو جا تو جا تیرا جنازہ ہی اٹھے اے نہیں آکھیا مانو غصہ بڑا چڑھیا پوہے والے اور دوسری گال لے وے عقل مند ماما سیانیاں ماما پہلا تول دیاں نے پھر بیبیو پہلا تولیا کرو پھر بولیا کرو تے بیبیو تسی بھی پہلا تولیا کرو پھر بعد پچھتایا تے کسے کام نہیں آونا لو جناب اس مانو غصہ تے بڑا چڑھیا تے غصے وچ بھی ماں نے اپنے جذبات احساسات کنٹرول کیتا تے غصے وچ آندیے وے جا تینو اللہ کعبے دا امام بنا دے وے غصے وے چاندیے وے جاتے نو اللہ کعبے دا امام بنائے اللہ اے واقعہ بیان فرما کے نا تے شیخ عبد الرحمن السدیس حفظہ اللہ اکھاں برس پیاں اکھاں چو آنسو ڈول پیا اے فرمان لگے ہوئے ساتھیو پتا جے نوجوان کون سی اے میں عبد الرحمن اے میں عبد الرحمن دوسرے لفظاں چے انج کہہ لو اے میں عبد الرحمن میری ماں دی بد دعا نے منو کعبے دا امام بنا دیتا ہے میری ماں دی بد دعا نے کیڑے ویلے دے منہ نکلے الفاظ اللہ نے ماں دے منہ نکلے الفاظ نو ایسا پسند فرمایا اور دے بیٹے نو واقعی کعبے دا امام بنا دیتا ہے میرے بھائی ماں باپ نال محبت کرنا جرم نہیں انہاں محبت کرنی چاہی دیئے ضرور کرنی چاہی دیئے لیکن مسئلہ رحمان نے سمجھایا ماں باپ نال محبت کرنی چاہی دیئے پر اللہ رسول نالوں زیادہ نہیں ماں باپ نال محبت کرنا جرم نہیں پر اللہ رسول تو زیادہ نہیں اپنی اولاد نال محبت کرنا گناہ نہیں ضرور کرنی چاہی دیئے پر اللہ رسول نالوں زیادہ نہیں کرنی چاہی دیئے پہلا حق عرش والے خدا دائے محمد مصطفیٰ دائے اسے واسطے قرآن نے
آکھیا کل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ ذل جلال دی ذات نال او دے نبی نال اگر محبت کیتی جائے او دا نتیجہ اے وے کہ رب العالمین تو آڈے گناہ معاف فرما دیں گے۔ کیوں؟ او ذات ہے ہی غفور الرحیم، ہے ہی بخشن ہارے۔ اس واسطے ایمان دا تقاضا اے وے پہلا حق محبت دا اللہ دا محمد مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم۔ اللہ رسول نال محبت ہو جائے انشاءاللہ دنیا چ بھی عزت ملے گی، کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی سرخرو ہو مانگے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے آنو کتاب و سنت دی محبت نصیب فرمائے اور اے دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک۔